اللہ پاک فرماندے نے اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرن والو، میں تہانوں چیک کرنا وا جس ویلے تہاڈے تے آزمائش آ جاوے، تہاڈے تے پریشانی آ جاوے، تسی میں رب دے کولوں مدد طلب کرنی ہے۔ یاد رہے ہن ایک سوال پیدا ہوندا ہے، آزمائش آندی ہے تے کس وجہ تو آندی ہے؟ آزمائش آندی ہے تے کنہ دی وجہ تو آندی ہے؟ اللہ دا قرآن پاک، اللہ پاک قرآن مجید دے اندر ارشاد فرماندے نے او سونیو آزمائش دی وجہ بھی پوچھ لو۔ اللہ فرماندے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم، اللہ فرماندے نے جدوں بھی کوئی آزمائش آندی ہے، لوگاں تے پریشانی آندی ہے، لوگاں نو دکھ آندا ہے، لوگاں تے عذاب آندا ہے، اشاعت پریشانی میرے ویر عذاب دی شکل دے اندر بھی ہوندی ہے۔ اللہ فرماندے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم، اللہ فرماندے نے تہاڈے ہتھاں دی وجہ تو، یعنی کہ تہاڈیاں کرتوتاں دی وجہ تو ہی تہاڈے تے آزمائش آندی ہے، تہاڈی وجہ تہاڈے ہتھاں دی کمائی دی وجہ تو تہاڈے تے عذاب آیا کردا ہے۔ آزمائش عذاب بھی ہوندی ہے، ایمان والیاں واسطے آزمائش بن جاندی ہے، تے اللہ دے جڑے نافرمان بندے ہوندے نے، جڑے گستاخ بندے ہوندے نے، اللہ وال آندے نے، سمجھ لو جڑے کافر نے انہاں واسطے کا جناب اے عذاب بن جایا کردا ہے نام۔ اللہ اکبر، اللہ اوے لوگوں ذرا نظر تا دوڑاؤ نا معاشرے دے اندر آ جڑا سیلاب آیا ہے ایمان والیاں بندیاں واسطے آزمائش بنی ہے، مومناں واسطے آزمائش بنی ہے، اور جڑے اللہ دے نافرمان بندے نے انہاں واسطے عذاب بن گیا ہے نا۔ اللہ اکبر، اللہ اے اودوں عذاب آیا کردا ہے جس ویلے اسی اپنے ہتھاں دی، یعنی کہ اللہ دی ہتھاں دی کمائی تو مراد اللہ دی نافرمانی کرنے ہاں، اللہ دے حق ادا نہیں کردے، مراد کی اللہ دے اپنے مال دی جناب زکات نہیں دیندے، اس وقت اللہ دا عذاب ہویا کردا ہے جس ویلے نافرمانیاں اللہ دیاں کیتیاں جاندیاں نے، اللہ دا پھر عذاب آیا کردا ہے نا۔ اللہ اکبر، اللہ وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم، اللہ فرماندے نے آزمائش آندی ہے تے تہاڈے ہتھاں دی وجہ تو آندی ہے، اور اس ویلے کرنا کیے آزمائش دے وقت مومناں دیاں وی صفتاں نے۔ اللہ فرماندے نے جڑے میرے بندے ہوندے نے، جڑے میرے خاص بندے ہوندے نے، انہاں دا کی انہاں دی کی صفت ہے، او میں رب دے کولوں مدد طلب کردے نے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اللہ فرماندے نے ایمان والے بندے جس ویلے انہاں تے آزمائش آ جاندی، پریشانی آ جاندی، دکھ مصیبت آ جاندی ہے، میں رب دے کولوں مدد طلب کردے نے، کندے ذریعے بالصبر والصلاۃ، بالصبر والصلاۃ، صبر کر کے نماز دے ذریعے میرے کولوں مدد منگدے نے۔ اللہ ایک نا دی صفت ہے، ایمان والیاں دی صفت ہے، مومناں دی صفت ہے، جڑے اللہ دے نافرمان بندے ہوندے نے، او غیراں دے اگے اللہ دے گلے شکوے کردے پے ہوندے نے، ساڈے تے عذاب آ گیا، اسی لٹے گئے، اسی مارے گئے، او میرے ویر غیراں نو دکھڑے نہیں سنائی دے، اللہ دے در تے آؤ، اللہ دے سامنے جھکو۔ اللہ ایمان والیاں دیاں صفتاں کی نے جس ویلے انہاں تے آزمائش آندی ہے، پریشانی آندی ہے، کی کردے نے؟ اللہ دا قرآن اعلان فرما رہا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون،
ایمان والیاں دیاں صفتاں کی نے مومناں دیاں صفتاں کی نے جس ویلے انہاں تے آزمائش آ جاندی ہے نا پریشانی آ جاندی ہے ادھی رات دا ویلا ہوندا ہے اپنے بستر جڑے بستر تو پہلو الگ کر لیندے نے اللہ دے سامنے آ کے دکھڑے سناندے نے اللہ دے سامنے التجاواں کردے نے اللہ اکبر او میرے ویر اللہ دے سامنے جھک جاندے نے دکھڑے سناندے نے تے اپنے خالق نو سناندے نے آزمائش آئے کندہ بوا کھڑکانا ہے اللہ دا اور لوگوں اسی رب نو چھڑ دینے ساڑھے سے پریشانی آئی آزمائش آئی عذاب دے پانی دی شکل دے اندر اسی رب دے در تے آندے ہی نہیں رب نو سمجھے ہی نہیں اللہ اکبر اللہ اور لوگوں اپنے خالق نو سمجھو اللہ اکبر اللہ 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 فرما دینے جس ویلے میرے مومن بندیاں نو آزمائش